او داس ظالم بدبخت اور لکانے را چولے دے چی دا اس پنیا کا ٹوپی چی دا غی سر کی خخشوے دا او اغی اغا زنزیر چی دے غد امام الانبیاء پتی ننگی کی خخشوے دے یو صحابی وی دا غا زنزیر کڑے دمرا سخت خخشوے دا ما چی پا خونونی ولدا سی میرا استلا ویزما غاخ مات شو او دا امام الانبیاء دا مخن دا وینو باران شروع شو خو پیغمبر قرآن بیانولونا رستو شوے در روزی او دشبی بیانی مکہ پریخی دا خو قرآن ندے پریخی کعبہ پریخی دا قرآن قوم قبیلہ رشتے ناتے ہر سے پریخی دی خو قرآن تبلیغ ندے پریخی او تر دی پوری چی امیر حمزہ ٹکڑے شوے دے خبیب ٹکڑے شوے دے خباب ٹکڑے شوے دے دا زنیرہ چی دے پختی ماتی شوی دی او بلال دا مکی پا کسو کی راہ کلے شوے دے سمیہ دا مکی پا چوک کی دو ٹکڑے شوی دا خود قرآن دا پیغام امام الانبیاء ندے پریخ ہے تر دی پوری چی حجت الوداع موقدا یولاک او سلور و سلیخ زر صحابہ کرام موجود دی امام الانبیاء والار دے دا جمعی رزدہ مازی گر ٹیم دے امام الانبیاء وے اے ملگرو پما خو ہر تکلیف مصیبت راغلے دے مادا قرآن بیان کرے دے خود تاثرات ہوئے الا حل بلغت الرسالتا وعدیت الامانتا دارات ہوئے چی مادر تدا قرآن رسولے دے او کن دے رسولے نن گوائی راک نصابہ سوئی قد بلغت الرسالتا وعدیت الامانتا ونصحت الامتا وکشفت الغمتا یا رسول اللہ تارا رسول ندے بلکہ درا رسول حق دے ادا کرے دے امام الانبیاء کو تپور تکوی اللہم اشہد اللہم اشہد اللہ دیز مکی والا خود مادا محنت اور دا تبلیغ گواہی راکڑا مادا قرآن رسولے دے دو خو گواہی راکڑا خو اللہ تا گواشے نو اللہ دا آیت نازلی دا جمعیر وزد مازی گر ٹیم دے اللہ وی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینا پیغمبر چیتا قرآن و رسو نمادر لدین سکو کامل اور مکمل کو زندگی باقی ملاقات باقی آخر دعوانا ان الحمدللہ رب العالمین آمین اللہم لک الحمد حتی ترضى ولک الشکر حتی ترضى اللہم لک الحمد کما ينبغی لجلال وجهک وعظیم سلطانک اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك اے اللہ زمان حاضری قبول اور منظور کی اے اللہ چکم کسان راغلی دی او کاروبار نے ٹیم استلے دے قرآن تناستے اللہ پا کاروبار کے اللہ برکتو نواچے اللہ دا حلال روزگار واللہ نور پا ترقی نصیب کے اے اللہ دا قرآن کریم سر واللہ مینہ پیدا کی جماعت کی ناسی قرآن امیز دا کہ اللہ سینو کے واللہ دا قرآن دا نور واچا اللہ پا کورونو کی پا نسلونو کی اللہ دا قرآن خادمان پیدا کی اللہ دا قرآن مبلغین اور داعیان پیدا کی اللہ زمانگ دا دی ملک حفاظتو کی اللہ دا عالم اسلام کی امن پیدا کی پا دی ملک پاکستان کی امن پیدا کی اللہ بدامنی اور خون ریزی ختم کی اللہ دا امن او دا خوشحالی فضا عام کی اللہ زمان خاتمہ پا ایمانو کے وصلی اللہ تعالی علی النبی الکریم وعلی آلہ وصحبہ